دامن نہیں چھوڑا. اس لیے اللہ والا کہتا ہے جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڑیندا گیا. جڑے آندے گئے نیڑے بہندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا. جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت بڑھیندا گیا. جڑے آندے گئے نیڑے بہندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا. شان ساریاں دی تقسیم رب کر دیتی، گل ساری محمد اتے عام کی. ترجمہ ہے تل کر رسولو، بولیں تو صحیح. فرمائش کی آپ بولیں گے آپ. چلو استاد جی آپ بولیں. تل کر رسول فضلنا بعضهم علی بعض. شان ساریاں دی تقسیم رب کر دیتی، گل ساری محمد اتے عام کی. اے تو ود کے نہ آیا نہ آنا کدی، اے تو ود کے نہ آیا نہ آنا کدی. ایویں قرآن رب دا دسیندا گیا. جڑے آندے گئے نیڑے بہندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا. کوئی صدیق بنیا، کوئی صدیق بنیا صداقت دے وچ، تے کوئی فاروق بنیا عدالت دے وچ، تے کوئی پیکر حیا دا سخاوت دے وچ، تے کوئی خیبر دے در نوں پٹیندا گیا. جڑے آندے گئے نیڑے بہندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا. کوئی فارس، یہ ہے جملہ. میں مولانا طاولہ کو پتہ ہے، قذافی صاحب کو، میں جھوم کر یہ پڑھتا ہوں اور مجھے بڑا لطف آتا ہے، اور میں عشق صحابہ میں پڑھتا ہوں. تنوری صاحب یہ جملہ بڑا پیارا ہے، آپ حیران ہو جائیں گے، اتنا قیمتی ہے کہ آپ کی آنکھوں سے آنسو آ جائیں گے. کیا کہتا اللہ والا؟ کوئی فارس تو آ کے ہویا دی قدر، کی وے رومی تے رحمت دی بھالی نظر. کوئی فارس تو آ کے ہویا دی قدر، کی وے رومی تے رحمت دی بھالی نظر. کی وے حبشیوں تے عشق کی تا اثر، کہ مارا کھا کے بھی کلمہ پکے دا گیا. کی وے حبشیوں تے